الحمدللہ رب العالمین. ہن ذرا غور کرو، عالم دی جمع ہے علماء تے عالم دی جمع ہے عالمین. محدثین نے لکھیا کنے کو جہان نے، بعض نے کہا 14,000 18,000، بعض نے کہا 70,000. حافظ ابن کثیر آندے نے وما یعلم جنود ربک الا ہو، لشکر تے جہاناں دی تعداد دا علم صرف رحمان دے کول ہے، کسے جن انسان دے کول نہیں. ساریاں مخلوقاں نو او دی جگہ دے اتے رزق پہنچان والے نو کی آندے نے رب. رب دا معنی ہی ہے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین. ادھر میرا لکھو ہو والحیو، ہو والحیو، او جیوے جیوے نت جیوے، ہو والحیو لا الہ الا ہوا فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین. رب کون ہے؟ جنہیں 7 منزلہ لینٹر پایا. ایک منزلہ نہیں 7 منزلہ. کیوں جی؟ مولانا دانش صاحب 7 منزلہ، اور ایک لینٹر دا مٹھاپا کیڑا ہے 500 سال دا. ایک لینٹر تو دجے لینٹر دا درمیانی وایا بھی 500 سال دا ہے. اسی ایتے 10-10 12-12 فٹ تے کوئی لینٹر پانے ہوں تو ویچ بین بنانے ہاں، بول دے نہیں، ویچ ستون بنانے ہاں، ویچ پارنے ہاں، دوسرا سریہ نال ویچ بجری نال سیمٹ. یہ دے اتے جی منزل بڑھنی ہے. کنے کنے ستون بنا دینے. میں لاہور مرکز بنایا، وہ دے تہ خانے چی 43 ٹن سریہ کھپ گیا. ہون آندے نہیں یہ دے اتے 10 منزلہ بھی بناؤ، کچھ نہیں ہون لگا. لیکن اللہ نے لینٹر پایا 7 لینٹر نے، تے کسے لینٹر چونے گارڈر نہیں پایا، کسے چونے بین نہیں پائے، کوئی انہیں ستون نہیں بنایا، کوئی دیوار نہیں بنائی. تے ویکھ لیا اسی مسجد دے لینٹر پہ آئے، اسی تھلے سیلنگ کرانے آ، وچ نکے نکے بلب لانے آ، عرشاں تو آواز آؤں دی ہے کدی نیری کو پرات ہوئے میری سیلنگ والوی ویکھے اگر. میں بھی کتے 100 واٹ دا بلب لایا، 200 واٹ دا، 1000 واٹ دا. ایک بلب سویرے بلد ہے جدیاں واٹاں دا کسے نو پتہ ہی نہیں. کدی میں بلباں دے بلندہ بل نہیں لیا، ہوا دے چلان دا بل نہیں لیا. بولو لائن دے بولیا جنا. امن خلق السماوات والارض وانزل لکم من السماء ماء فانبتنا به حدائق ذات بہجت. اللہ اکبر. اللہ نے میں آسمان نو لینڈر بنایا، اتوں پھر بارش پائی تے زمین دے وچوں میں کتنے قیمتی باغات تے بغیچے اگائے. اگے کیا انتم بھی تو شجرہا، درختان دے کلے بھی میں ٹھوک دیتے نہیں. درخت کیڑے کیڑے وجہ نے. اِلَٰهُمَّ اللہ، یہ سارے کام کرن دے نال ہور بھی کوئی ہے. نال قدرتاں نرم انگوریانو. ترجمہ ہو جائے، ترجمہ بولیا جے، بولیا جے. کنو رب آندے نے کیڑا الہ ہے، کنو خدا کہیں نے کیڑا رب ہے. نال قدرتاں نرم انگوریانو سخت زمین چو بار لے آن والا. پھر تنا تے ٹینیاں کر پیدا، پتر چھان دے لئی اگان والا. ہر ایک رخ نو ویکھ لو غور کر کے، وکھو وکھرے پھول لگان والا. اس کام دا چج نہیں جے کسے نو جگ
اندر اینو جان دئی کلا آسمان والا فیصلہ بادیو سارا رخ بنانا تے بڑی گل کوئی ایک پتھر نہیں بنا سکدا پتھر جے ٹہنی نالو ٹوٹ جاوے پورا جہان مل کے نیوں لا سکدا کون ہے بولو الحمدللہ رب آسمانہ دا لینٹر پایا کہ دجی گل رب کنو آندے نے وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ ماں دے شکم چ تیری سونی شکل کنے بنائی بولیا جنا اللہ دے نے پوری کائنات نو بنایا میں کون کون کہہ کے تے جدو تیری واری آئی خلق تو بھی یدیہ تینو قدرت دے ہتھانا گن گن کے بنایا کنے بنایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ من سلالت من تین ثم جعلناه نطفة فی قرار مکین ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك اللہ احسن الخالقین ایک اور مقام ہے هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا ایک اور مقام حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا ایک اور مقام یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم قرآن تینوں میں کتھوں کتھوں سناوا ماں دے شکم جو تیری سونی شکل بنائی کنے ناک بھی لائے کان بھی لائے تے برابر لائے اے نہیں ایک کان اتے ایک تھلے کاک چھوٹی ایک وڈی ہر چیز برابر ہے ہر چیز ڈبل ہے پر سر جنہ دا ایک کیوں بولو سار ایک کی ہے باقی ہر چیز ڈبل عرشاں والے اے فیصلہ بات یہ پوچھ دینے اللہ سار کیوں ایک کے فرمایا تیرا سار بھی ایک کے جکان واسطے میرا در بھی ایک کے اور ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ایک سر در تے جھکدا سونا نہیں لگدا دنیا چ ایک نماز ایسی بھی ہے جدے اندر رکوع سجدہ نہیں اللہ کیوں فرمایا کہ میت پئی ہے جدوں میت باہر ہوئے 4 فٹ رکوع نہیں کرنا سجدہ نہیں کرنا میت نبی دی ہے صحابی دی ہے تابعی دی ہے علی حجویری دی ہے سلطان باہو دی ہے بابے فرید دی ہے بابے بھلے شاہ دی ہے پیر عبدالقادر جیلانی دی ہے اور جدوں زمین تو 4 فٹ میت تائیں وہ دو رکوع سجدہ نہیں تے جدوں 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں کرنے بولیے او خالق سارے جگ دائے او خالق سارے جگ دائے او دے در تو سب کچھ لب دائے انہوں خالق ہونا پھب دائے
اسے دئی سب پیسارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے اوے تھما باج اسمان ٹکا دیتے کیویں چمک دے ویکھو تارے نے اور سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش معلا ہے داتا دا معنی کی ہے دین والا کتے وے جنہ دا اتے وے ہوئی بولیا جی داتا دا معنی کی ہے دین والا اتے لین والے تھلے کئیاں نے دین والا تھلے لمحہ پایا لین والے اتے چڑھے نے اس قوم دی مت ماری ہے اللہ سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش معلا اے جنہ پھڑ لیا اس دا پلا اے او لگ گئے پار کنارے نے تے گل سن لو او دا جاری لنگر کھانا اے او کھاندا کل زمانہ ہے او دا شان بڑا شہانہ ہے او دے درد منگتے سارے نے الحمدللہ پڑھ لو رب کون ہے جنہیں ماں دے شکم چ تیری 9 مہینے تک انہیں ماں دے پیڑ چ تینوں رزق بھی دیتا ہے وہ کیویں اے جڑی تو نہیں ہے نا یہ دے رہا ماں دے جسم چو نا تو خون 9 مہینے چوس دا رہے ہیں تے خون اتھوں دی کیوں دیتا ہے مورا دینی چاہیے دی خوراک فرمایا منہ تیرا پاک سی خون نپاک سی میں نپاک خون تیرے پاک منہ دے نیڑے نہیں ہون دیتا ہے انہوں رب باندے نہیں تے جدو دنیا تے آیا نار کٹی گئی نشان تیرے پیٹ تے باقی رہن دیتا ہے ماں نو گال کڈن لگیا پیٹ دے نشان وال ویکھی اوتھے بھی تو جوگ بن کے خون چوسدا رہا جب دنیا تے آیا اللہ اکبر کبیرہ زبان ہے بول دی نہیں کان ہے نے سن دے نہیں اکھاں ہے نے پہچان نہیں ہاتھ ہے نے پھڑ دے نہیں پیر ہے نے چل دے نہیں وہ تو آواز ہوندی ہے چل بولن جوگا نہیں تے رو تو پہ روٹی دا انتظام اسی کر دینے بچہ روندہ ہے ماں نو پتہ لگ جاندہ ہے نو بھوک لگی بول دے نہیں تے ایک دن نے دودھ پیندیاں ماں نو چھوٹی جی دندی وڈی ماں نے اتوں ہی چھڑی تے پیو آندہ انہوں کیوں مارنی ہے دندیاں وڈن لگ پہ ہے پیچھے کر کے ویکھیا 2 نکیاں دندیاں اتے 2 تھلے اللہ تے اتوں آواز ہوندی ہے چل جدو دند نہیں سن تیری چھاتی ہن دند آ گئے زمین دی چھاتی کتے لکھیا ہے پتہ جی عمل انسان اذا مبتلاہو فرمایا لوگو قرآن کہہ رہے ہیں اللہ میں تیرے قرآن تو قربان جامع فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ أَنَّا سَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَإِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَالنَّخْلَ وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا ہن ترجمہ بھی نال ہی ہو جائے سبحان شانہ تیریاں سمجھ آؤں ڈائی جے کوئی سبحان شانہ اینو رب آندے نے سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیونی بیریاں خربوزیاں دیاں ٹیریاں اوے گنے نال گنڈیریاں کدرے ہدوانے نی لال سو سبحانہ کتے سبزیاں ترکاریاں دعائی نے بوٹی ساریاں اے تیریاں نے گلکاریاں باغی نے پھل کیاریاں کوئی سرخرو کوئی زردرو سبحانہ کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو
کتے انگور من پر چاننو ریشمی کپاہن ڈاننو کس کس تو ہوا سرخرو سبحانہو سبحانہو کتے گائیاں میاں کر دیاں دودان دے پانڈے پر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور ڈنگر ہزاراں سو بسو سبحانہو سبحانہو کتے مورا پہلا پائیاں نے کتے بلبلا چہکائیاں نے کوئلہ ککارا لائیاں نے سب گاون تینوں سائیاں نے کتے کگی آکھے ہو بہو سبحانہو سبحانہو کتے باہر ٹھاٹھاں مار دے ایک کنڈے نہ دس دے پار دے وچ مچ کھچ چھالا مار دے کتے ہو دا عالم ہو بہو سبحانہو اگے گل تھوڑی آگئی کتے سب تھی بہتر آدمی کل خلق کر دیا خادمی کتے جو لویں کتے کو لویں کتے بچیاں کو کھو کے چو لویں تیرے اگے سکدائی کون کو پھر سارا رزلٹ کیے الحمدللہ ہاں رب العالمین جنہیں تینوں بنایا ہے ماں دے پیڑ اللہ اکبر کبیرہ الحمدللہ رب العالمین. آئیے میں ترجمہ کرا بات مکاواں. ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نہ سانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردہ بچائے بلی نو ویکھ کے ماول پجدہ نسدائے آگیا دشمن مانو دس دائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے الحمدللہ رب العالمین. آنڈا ویکھیا جی اوہ آنڈیوں بولو تو صحیح آنڈا ویکھیا آنڈے جی کنیا چیزاں نے دو ایک سفیدی تے ایک زردی الگ نے مکس نے الگ نے زردی تے سفیدی الگ لانڈا لوڈ کری دا گڈی دے جو لوڈ کیتا ہے پھر ہلیا لایا پھر ہلیا شاپر چپا کے گھر آندا ہے ہلاندا ہوندا ہے اتوں آواز آوندی ہے میری ربوبیت وے اینا آنڈے نو ہلاندا رہا دی سفیدی تے زردی نو میں آپس وچ مکس نہیں ہون دیتا تے جدی سفیدی زردی مکس ہو جائے انہوں کی آندے ہو آنڈا گندہ ہے جویں مشرق گندہ ہے ہوئے آنڈا بھی گندہ ہے انہوں کتے سوٹنے ہیں گندی روڑی تے گندی نالی چ گندی ٹوکری چ اتوں آواز آوندی ہے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی نہیں تو تینوں بھی گندہ انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیاں گا پھر یہی انڈا مرگی تھلے ہوندا ہے فارمی نہیں فارمی دے 40 دن تیار جڑا مولوی کھالے 20 دن تیار فارمی دا نہ ماں نہ پیو کھواندے بھی سانو یہی ہو کیوں جی مولانا ہاں فارمی نہ کھوایا کرو فارمی کھوا کے توحید نہیں بیان کرائی دی پھر فقہ بیان کری دیئے کیوں جی مولانا فارمی دا تے توحید دا رولا ہی کوئی نہیں ہے جوڑ ہی نہیں. اللہ اکبر کبیرہ یہ آنڈا مرگی تھلے آیا دیسی سفیدی دا چوزہ بند ہے تے رب ہن کنوں آندے نے سفیدی دا چوزہ بنے ہیں نکے جے پہنچے لگ گئے سری لگ گئی 2 لالٹنہ لگ گئی ریشم ورگی لوئی ہو گئی تے آنڈے تے اندر چوزے دی زردی نو اللہ خوراک بنا دیں دے نے اللہ نے چوچیا بارا وہ آندھا اللہ چینی کو نہیں تھوڑا کو نہیں بوا کو نہیں باری کو نہیں آواں کی میں آندھے نے تینوں نگی چینی دی تینوں اندروں مار سو وہ چوزہ اندروں ٹھونگا مار دا چلٹ ٹوٹ گئی چوزہ باہر آ گیا ہن فیصلہ بات ہے کہ کالج سکول چ نہیں پڑھیا رب نو چھڑ کے 11 نو مشکل کشا کہنے والو کون ہے جنہیں آنڈے دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دیتا کون ہے جنہیں سفیدی دا چوزہ بنایا زردی نو خوراک بنایا کون ہے جنہیں نو ٹھونگے مارن دیاں جاچا دسیاں کیڑی ذات ہے جنہیں نو سجن تے دشمن دیاں تمیزاں دیتیاں پھر منو کہن دے الحمدللہ رب العالمین اے جے رب العالمین
मां दे पेट दी पैकिंग कुप हनेरे ने किवें जोड़ पे जोड़ दे सोने बंदिया तेरे ने कारीगर किवें गोशत हड्डियां जोड़दा ए बंद कमरे दे विच मटीरियल लोड़दा ए पिछा मार खचाती वेख औकात अपनी 9 महीने वाली लम्मी रात अपनी पानी दा एक कतरा बस गल समझाई ए सारी दुनिया अल्लाह पाक बनाई है दुनिया दे मुसव्वर पत्थर दियां मूर्तियां बना सकते हैं लक्कड़ दे मुजस्मे बना सकते हैं सोने दियां मूर्तियां चांदी दियां मूर्तियां लोहे दियां मूर्तियां बन सकदियां ने और लोगों मिट्टी दे बावे बना सकते हैं पानी दे कतरे तो अगर इंसान बना सकता है तो सिर्फ रहमान ही बना सकता है और कोई नहीं चल हुण जरा वेख मज्जां गावां नूं गोबर पेशाब खून ते ओना थावां नूं खून पेशाब दियां अंदर नहरां ने काले थणा विचों निकलियां चिट्टियां धारां ने मक्खन दुध मलाइयां बंदिया रजना है जदों बुलाए मालिक कंड कर भजना है ओ घनी असी मंगते सारे शक न काईए सारी दुनिया अल्लाह पाक बनाई है माई थले कट्टा छड़िया उन्हें 2 मुंह मारे मझ ने पूरा दुध हवाने चला दिता किदे वास्ते बोलिया जी बंदे वास्ते नहीं बंदे दे मुंह च मझ दा थण पाओ इनू कहो चुंगे किन्ना कु लांदी है कट्टे वास्ते लाया उन्हें 2 मुंह मारे कट्टे वास्ते हवाना भर गया वेख्या हवाना भर गया ने कट्टे नू फड़ के मुंह तो खिंच के जाके मझ अगे बन दिता मझ उन्होंने चुमदी है नाले झटदी है नाले प्यार ते नाले आंदी पुत्र चुप कर साडे नाल एवें ही होनी है आप बाल्टी फड़ी सो थले बह गया उन्हें आने परता के वेख्या मेरा काला तो मेरे अगे बजा चिट्टा कितों बह गया इन्हें थन फड़िया मारी धार उन्हें मुँह परा कर लिया उतों आवाज़ आई थोड़े माँ पुत्रा ना होई ज्यादती है पर पूछल भी नहीं हिलानी ते लत्त भी नहीं हिलानी ते हवाना धोन लगा अल्लाह ने मेरी रबूबियत फिर वेख हवाना दुध ना फुल प्रैशर भी बड़ा है थले मैं 4 बोतलां फिट कीतियां ने उन्हां बोतलां दा मूँह भी ठा है मैं ढक्कन भी कोनी लाया पर मेरी रबूबियत वेख मैं कदी एक कतरा भी जमीन ते डिगण नहीं हो देता तेनू अजे भी मेरी रबूबियत की समझ ना आए हुण लगा चोण जिवें आ कैमरे इत्थे फटने ना उत्तों भी फटे मिम्बई ने फरसिम वदमिन लबनन खालिसन शायगल लिशारबीन एक पास गोबर दी नाली पेशाब दी नाली खून दियां नालियां दरम्यान च दुध दी नाली अल्लाह ने मेरी रबूबियत वे मैं कदी गोबर नू दुध च मिक्स नहीं होन दिता कदी खून दा कतरा पेशाब दी छिट मिक्स नहीं होन दिती लाबानन खालिसन खालस मैं देना ते सबीला गैरुल्लाह दे नां दियां लाण दे खालस मैं देना खीरा गैरुल्लाह दे नां दियां पका के वंडना पिया लाबानन खालिसन खालस होई है जिहड़ा मझ दे थणा चों डायरैक्ट निकलिया इहदे अंदर तू मस्जिद दियां टूटियां दा पानी पा खालस नहीं नहर दा पा ड्यू पा मरिंडा पा जमजम पा फिर भी खालस नहीं दुध ओही खालस है जिहड़ा मझ दे थणा चों डायरैक्ट निकलिया ते दीन ओही खालस है जिहड़ा मुहम्मद दी ज़बाने नबूवत चों डायरैक्ट निकलिया बाकी सब न दीन है पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने काले थणा विच वेखो धारां बगियां ने दुध विच दही ते दही विच थिंदा ए मर जाना ही मालिक जिंदा है ढिड्डां दे विच भांडे रखे होए ने मुर्गी दे विच आंडे रखे होए ने किते बनदा पिया बंदा किते बनदा पिया परिंदा ए मर जाना ही अल्हम्दुलिल्लाह आखिर ते एक बात सुनो रब भी एक ते अब भी वो एक ही है ना सारे का बोलते हैं किसी सिख नूं यहूदी नूं पूछो रब भी एक ते अब भी
رب وہ جڑا ڈائریکٹ روٹی دے رہا تیرے اب نو پیو نو، پیو دے ذریعے پہنچ دی کدے تک؟ اولاد تک۔ ہن جدے ذریعے رزق آوندا ہے او دے نال تینوں دوجا اب وارا نہیں کھاندا، تے جڑا تینوں سارا کوئی ڈائریکٹ دے رہا او دے نال کئی رب بنائی پھرنا ہے۔ بول دے نہیں۔ اللہ سانو سارے نو توحید دی سمجھ عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔